السلام علیکم دوستو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ لو ہاں ویر جی، ماشاءاللہ جناب، پکڑ پکڑا دے کبوتر آ گئے نے، کچھ 25 کبوتر ہون گے، گنتی یہ نہیں ماری، اے دیکھو ماشاءاللہ، خیر خیر پھرن دے چھڈی جا بور، اے دوسرا کبوتر دا شوق کرو ماشاءاللہ جناب، چھڈ دیو نے چھڈ دیو نے، اصل بارش لگی ہے، کبوتر دا کی شوق کر دے جائیو، اے ویکھو ماشاءاللہ جناب، تیسرا پیس ماشاءاللہ جی، لو جناب چوتھے پیس دا بھی چیک کرو ماشاءاللہ نظارہ، بس ٹھیک ہے ٹھیک ہے، چھوڑو بہ جان کے اوپر، اے ویکھو ماشاءاللہ چار پیس ہو گئے جناب، لو ویر جی پنجویں پیس دا بھی انتظار کرو ماشاءاللہ، نظر مارو ماشاءاللہ، لو جناب چھویں مادی دیکھو ماشاءاللہ، دیسی ٹائپ کبوتر نے ویر جی، زیادہ دیسی ٹائپ، ٹھیک ہے سب ڈار والے کبوتر ہون گے الحمدللہ، انشاءاللہ مزہ کران گے بھراواں نوں، اے کبوتر دیکھتے جاؤ ماشاءاللہ، تین تو چار سات پیس ہو گئے جناب، میں گنتی کردا ہوں کنے پیس ہیں، اے گول ہویا جو سرا کبوتر ہے بہت کمال دا ماشاءاللہ، اٹھ پیس ہو گئے جناب، ریٹ نہایت مناسب ہوئے گا انشاءاللہ، اے نواں پیس دیکھو ماشاءاللہ، اے کبوتر لو ہاں جناب، اے دسویں پیس دا بھی شو کرو ماشاءاللہ، اے نظر مارو، لو جناب یارویں پیس دا شو کرو ماشاءاللہ، لو ہاں جناب بارہویں پیس دا بھی شو کرو ماشاءاللہ، اے کٹی مادی ہے بڑی کمال دی مادی ہے ماشاءاللہ، لو جناب تیرہویں پیس دا بھی شو کرو ماشاءاللہ جی، اے نظر مارو ماشاءاللہ، او نال ایک بارہ کبوتر دا کو بارش لینی جو چٹا جا پھٹیاں لے آیا تو جا زرد اکھیاں نال پھر دے ویا، اے ویکھو ماشاءاللہ جی بڑا کمال دا کبوتر ہی ہو، اصل بارش لگی ہے ویر جی، ویڈیو چیز نہیں بنتی پئی، اے دیکھو ماشاءاللہ، اے نظر مارو ماشاءاللہ جی، تین چار پانچ چھ سات آٹھ نو دس گیارہ بارہ تیرہ چودہ پندرہ، لو جناب سولہ جناب، تیری ماتی ایک آن کے آیا بارہ اوپر بہ گیا جناب، اے بھی ہونے لا کے بھراواں نوں انہاں وچ ہی گفٹ کراں گے، اے دیکھو ماشاءاللہ جی ٹیڈی مادی ہے کٹی، ستارہ پیس ہو گئے جناب، لو ہاں جناب ایک ہے مادی ہے جناب، اٹھارہ پیس ہو گئے، لو ہاں جناب ایک ہے جو سرا کبوتر ہے بٹیرا، انی پیس ہو گئے جناب، لو ہاں ویرا جی کہ پٹھی ہے ماشاء اللہ جی، وی پیس چوبی پیس نے بھائی، تو پانچ سو روپے پار نے ویر جی، پانچ سو روپے پار نے، جس بھائی نو سمجھ آتے ہوئے میرے نال رابطہ کر لینا، رابطہ نمبر 0343-50-73-582، کارگو آل پاکستان ہے، کارگو دے چارجز الگ ہون گے نے، جان دینے تھلے جان دینے، اے ویکھو ماشاءاللہ سب دیسی ٹائپ کبوتر نے ویر جی، صرف دہاڑی دار بندہ اگے بھی دہاڑ بھج گئی ساجا، پھر اس آخیا یار ہوں خرچے تنگ ہوئے ہیں تو کبوتر ہی دے چھڈا، اے ویکھو ماشاءاللہ، اے نظر مارو جی، صرف ہے سوڑے کھڈے دن، یہ کھلے جال دے کبوتر ہوندے تے بڑے فریش کبوتر ہونے سن، بہت اچھے کبوتر نے ماشاءاللہ جناب، 24 پیس نے، جس بھائی نو سمجھ آئے میرے نال رابطہ کر لو، اجازت دیو دعاواں یاد رکھو، نیکسٹ ویڈیو نال حاضر ہوں گے، اللہ حافظ۔